الرحیم۔ السلام علیکم friends, welcome to our channel Don with Fun. تے اج میں تہاڈے لئی اک سوہنی جیہی ریسپی لے کے آیا تے ایہہ ہیگی ساگ دی۔ تے آہ ساگ اسیں توڑیا ہویا، دیکھ لو۔ تے آہ ایہدی کٹنگ وی ہو رہی۔ ہاں جی، تے ہن اسیں تہانوں دساں گے ایہدے وچ پینا کی کی آ، کیونکہ ہن سردیاں دا موسم آ تے ساگ اکثر ہی آپاں کھانے ہونے آں۔ تے آہ دیکھ لو، ایہدیاں گندلاں گندلاں اسیں لئیاں تے ایہنوں اسیں دھو کے خشک کر لیا وا۔ تے ہن آہ دیکھ لو تسیں جی، آہ میتھی اے جیہڑی ایہدے وچ پینی، آہ باتھو، آہ دھنیا، آہ ہیگے میتھے۔ تے آہ دیکھ لو جی، آہ پالک آ۔ پالک توں بعد اپنیاں آ گئیاں مرچاں، ڈیڑھ پا جی مرچاں وا۔ تے پالک دیاں اپنیاں تن گٹیاں وا، میتھی دیاں وی جی دو گٹیاں۔ تے آہ آ گیا اپنا باتھو، باتھو دیاں وی دو گٹیاں۔ دھنیا جیہڑا ایہدی اک گٹی۔ تے آہ جیہڑا ہیگا وا میتھا، ایہدی وی اک گٹی۔ آہ لہسن لیا وا تے سبز لہسن نہیں ملیا سی تے آہ فیر تڑکا لاؤن لئی جیہڑا آہ ایداں ہی ساگ دے وچ ہی آپاں ڈال دینا وا جو آہ رجھدا ہوئے گا۔ تے آہ سبز پیاز، حسب ضرورت ادرک لے لینا جی۔ آہ دیکھو جی، ساگ دی کٹنگ ہو رہی۔ بریک بریک کٹ کرنا ایہنوں۔ دیکھ لو کنا بریک ہو رہیا۔ پنڈاں دے وچ ایداں ساگ کٹ کے تے بنایا جاندا تے کھایا جاندا، وچ پا کے مکھن۔ آئے ہائے، کیا باتاں! نال ہووے مکی دی روٹی تے نال ہووے لسی، کیا ہی باتاں، مزہ آ جاندا۔ تے رہی مکی دی گل، مکی دی روٹی دی، بعض لوک جیہڑے ہیگے مکی دی روٹی دے وچ کنک دا آٹا وی مکس کر لیندے آ کہ روٹی ٹٹے نہ۔ تے اسیں تہانوں کلی مکی دی روٹی بنا کے دکھاواں گے، اوہ وی تہاڈے لئی ویڈیو اسیں بڑی جلدی لے کے آواں گے۔ تے بس تسیں اک واری آہ کٹنگ ہوندی دیکھ لو۔ آہ دیکھ لو جی، کٹ ہو رہی۔ آہ پانی ریجھے پین لئی رکھیا وا، فیر نالو نال کٹ کے چیزاں ایہدے وچ پائی جاواں گے۔ تے جنی دیر تک ساگ اچھی طرح گلنا نہیں، اونی دیر تک آپاں ایہنوں رنھنا۔ تقریباً 3 توں 4 گھنٹے پکاؤنا وا۔ تے رہی مرچاں دی گل، مرچاں نوں تسیں کٹ کے وی پا سکدے ہو تے گرائنڈ کر کے وی پا سکدے ہو، اوہ تہاڈی مرضی۔ اسیں جیہڑا ایہناں دا استعمال گرائنڈ کر کے کراں گے۔ مرچاں گرائنڈ کر کے ایہہ چ پا تیاں وا تے آہ وچ ساگ وی پا تا وا سارا، پالک، باقی میتھی وغیرہ اوہ پاؤن والی رہندی آ۔ تے آہ 5 چمچیاں ساڈیاں ایہدیاں وی ہو گئیاں وا نمک دیاں۔ ڈیڑھ پاؤ مرچاں دے وچ 5 چمچ نمک، ٹی سپون جیہڑے آ، ایہہ بہت آ۔ تے ساگ اسیں اس لئی زیادہ پکایا وا کیونکہ بعد چ پکا کے رکھ لاں گے، فریز کر لاں گے ایہنوں، بعد چ وی تڑکا تڑکا لگا کے تے بندہ بنا لیندا تے بعد چ وی کھا سکدا، ذائقہ اوہی رہے گا ایہدا۔ کیونکہ ساگ پکاؤن نوں جیہڑا بہت دیر لگ جاندی آ، تے اس توں اسیں تھوڑا جیہا زیادہ ساگ بنایا وا، پکا رہے آں۔ تے آہ پالک تے میتھے، میتھی کٹ ہو رہے آ، ساگ تے مرچاں جیہڑیاں اوہ پا ہو گئیاں وا۔ دیکھ لو، اپنا جیہڑا ہیگا ساگ گل چکیا اچھی طرح، تے ایہنوں ہن گھوٹنا وا۔ اچھی طرح گھوٹاں گے ایہنوں۔ آٹا دکھا، آٹا بھنیا ٹھہر، ایدھر دکھا دے پہلوں ہی۔ آہ جی، آٹا کچھ تھوڑا جیہا بھنیا ہویا وا، ایہدا استعمال کرنا اسیں پاؤن لئی۔ ایس آٹے نوں آپاں الن کہنے آں۔ تے تھوڑا تھوڑا پا کے پکائی دا، گھوٹی دا ایہنوں۔ آہ دیکھ لو جداں گھوٹ ہو رہیا جی، ایس طریقے نال گھوٹنا۔ او بلا، آ تیری۔ ہن آ وچ وڑ گیا۔ اس طرح گھوٹن توں بعد جنی کو آپاں نوں ضرورت ہوئی، اونا کو استعمال کر لینا کھان لئی، باقی فریز کر لینا۔ اسیں الن جیہڑا ادھ کو پا لیا وا تے آ ہن ایہنوں ایداں، کیونکہ ایہہ جیہڑا آٹا ہوندا نا، ایہنوں اچھی طرح پکایا نہیں ہوندا، بس ماڑا ماڑا مطلب نا۔ لو جی، آہ دیکھ لو، اپنا ساگ اچھی طرح گھوٹ ہو گیا، چنگی طرح دیکھ لو۔ سب کچھ ختم ہو گیا نالوں۔ ہاں، دیکھ لو جی، مکس ہو گیا سارا، ٹھیک ہو گیا۔ ہن آپاں تڑکا لاؤنا۔ ہن جی تڑکا لاؤن لگے آں، تاں رکھیا اتے۔ کی آ ایہہ؟ پیاز آ؟ سبز پیاز۔ سبز پیاز۔ گھی۔ تے گھیو۔ جدوں ہن ہلکا جیہا براؤن ہوئے گا تاں اودوں آپاں اپنا ساگ وچ پاواں گے۔ دیکھ لو ساگ کولوں کداں زبردست بن گیا۔ لہسن اپنا براؤن ہو گیا، ہن آپاں پاؤنا وچ ادرک۔ آہ پے گیا ادرک۔ ادرک دا تیل۔ ایہہ کٹیا ہویا ادرک سی جیہڑا پایا وچ۔ لو جی، آہ سٹارٹ ہو گیا اپنا۔ بہت آ، بہت آ، بہت آ۔ لو جی، اب تاں دھنیا پے گیا۔ بہت آ، مکدا ہی نہیں۔ مکس کر دینا ہن۔ ہائے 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 ہائے، کیا ہی سواد۔ مونہہ چ پانی آ گیا، پہلے ہالے روٹی کھادی نہیں۔ مکھن پا کے۔ ہائے ہائے ہائے، مکھن مکھن پا کے، مکی دی روٹی نال۔ ہائے ہائے، مزے آ جانے، مزے۔ ہائے ہائے۔ لو۔ دیکھ لو، اپنا اج ساگ ریڈی ہو چکیا وا، بن گیا وا، ہن کھان لگے آں۔ تے آہ نال آ گئیاں مکی دیاں روٹیاں۔ آہ دیکھو، نرم نرم۔ توڑاں گے، کھاواں گے وی۔ دیکھو کنی نرم آ۔ تے اج دی جے تہانوں ساڈی ایہہ ریسپی پسند آئی آ تے ویڈیو نوں لائک شیئر ضرور کریو، کمنٹ دسیو کہ کداں دی لگی۔ تے انشاءاللہ ملدے آں تہاڈے نال ایداں دیاں پیاریاں پیاریاں ویڈیوز دے نال۔ اللہ حافظ۔